الحمد لله رب العالمين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. وقال الله تبارك وتعالى في القرآن المجيد: ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشكرون. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. بندائے پروردگارم امت احمد نبی دوست دارے چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے وہ سے اعظم زیر سایہ ہر ولی. کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھ شرم کر کرم یا کرم والے تو خدا کے واسطے. مومنوں پڑھتے رہو تم اپنے آقا پر درود ہے فرشتوں کا وظیفہ الصلاۃ والسلام. با آواز بلند پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے. جڑا حسین دا مانی ہے سجا چاک کے آکھ سبحان اللہ. اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کرتے
بات تیرا کربل کو جانا یاد ہے چھوڑ کرتے بات تیرا کربل کو جانا یاد ہے نسبت تیری قرآن ہے نعت کے قرآن تو نسبت تیری قرآن ہے نعت کے قرآن تو نوک نیزہ پر تیرا قرآن سنانا یاد ہے نوک نیزہ پر تیرا قرآن سنانا یاد ہے اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کہتے بات تیرا کربل کو جانا یاد ہے تیروں کے سائے میں چھوڑی نا سید نے نماز تیروں کی برسات میں چھوڑی نہ سید نے نماز زیر خنجر آپ کا پڑھنا دو گانا یاد ہے اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کرتے بات تیرا کربل کو جانا یاد ہے ہر کسی قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دے واسطے جو سارے جہانہ دا خالق و مالک ہے درود و سلام آقا کل فخر رسول امام الانبیاء سید الانبیاء تاجدار مدینہ سرور قلب و جاں حضرت سیدنا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی ذات والا صفات تے ہدیہ عقیدت و محبت پیش کرنے تو بعد انتہائی واجب الاحترام عالی مرتبت سادات کرام علماء کرام ثنا خانان مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نقیب محفل بانیان محفل دور و نزدیک تو تشریف لے کے آن والے میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دے دیوانے ہوں تے مستانے ہوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اج دی محفل پاک ذکر شہدائے کربلائے
मुअल्ला दी नाल मंसूब है। ये पाकां दे जिक्र दी महफिल है जिसका एहतमाम किया बरादर मुकर्रम जनाब भाई मोहम्मद आसिफ बटखेलवी साहब और आप दे बरादरान ने, और मैनू हुक्म फरमाया अजीम सना खान मुस्तफ़ा फ़ख्र आरिफ वाला जनाब भाई मोहम्मद साबिर अली फरीदी साहब और आले नबी औलाद अली साहिबजादा वाला शान अजीम सना खान रसूल साहिबजादा पीर सैयद अली रज़ा शाह साहब बुखारी दामत बरकातुहुमुल आलिया, आपने मैं नाचीज़ नौकरी वास्ते हाज़र हो गया। और मेरी खुशबख्ती के अल्हम्दुलिल्लाह अज दी इस महफिल के अंदर अजीम बुजुर्ग सना खां जनाबे बाबा जी मोहम्मद फ़कीर हुसैन साहब दामत बरकातुहुमुल आलिया आप भी तशरीफ़ फरमा लें। अज इस खूबसूरत महफिल के अंदर जनाबे भाई मोहम्मद नियाज़ अहमद साहब, जनाबे साहिबजादा काजी मोहम्मद अम्मार आबिद साहब आप भी जलवागर ने, और जिन्हें भी अब आप दूरों नज़दीक तो तशरीफ़ लैके आए हो अल्हम्दुलिल्लाह हबीब साउन अपनियां वो पुरानियां मुहब्बतां दे नाल नवाज रहे ने। अल्लाह ताला आपनू सलामत रखे, अल्लाह ताला इन्हां दे रिज़्क दे अंदर अपनियां खास रहमतां दा नज़ूल फरमाए। जिन्हें भी उस शाकार ने मुस्तफ़ा उस शाकार ने अहले बैत अतहार दूरों नज़दीक तो तशरीफ़ लैके आए हो, मैं किसी का नाम ले सकां या ना ले सकां, मैं किसी का ना जानता हुआ या ना जानता हुआ परेशान नहीं होना ते परेशान होने की लोड़ भी कोई नहीं। अल्हम्दुलिल्लाह साडा अकीदा ते ईमान है जिन्ना पाकां दे जिक्र दी असां महफिल सजा के बैठे हाँ वो साडे नाम ही जानते हैं, साडी मुहब्बतां दी औकात नूं भी जानते हैं। अच्छा जिन्ना अकीदा है मैनू हसनैन करीमैन जानते हैं वो बोले एक बारी सुभान अल्लाह। जिंदा अकीदा ते ईमान है मैनू हसनैन दी अम्मा जानती है वो बोले सुभान अल्लाह। जिंदा अकीदा मैनू मौला कायनात जानते हैं वो बोले जरा सुभान अल्लाह। जिंदा अकीदा ते ईमान है कि मदीने वाला मुस्तफा मैनू जानता भी है ते पहचानता भी है वो बेली दोवें हाथ चक के आखे जरा सुभान अल्लाह। ये तुहाडी मुहब्बत है तुहाडी अकीदत है। मैं सैयद दादा होकर दुआ करांगा कि मौला ये अज इत्थे 59 बी दे अंदर बह के कहंदे पे ने कि हसनैन दा नाना सानू जानदा है, कब्र साडी होवे आमद मुस्तफा दी हो जावे ते सोना खुद फरमावे ओए फरिश्ते पीछे हट जाओ। ये ते गली गली नगर नगर कूचे कूचे ते बस्ती बस्ती दे अंदर कहंदा सी मैनू खुदा भी जानदा है ते मदीने वाला मुस्तफा भी जानदा है। ते ए जे साडा गुलाम होके कहंदा रहा ते असी भी ते लाजपाल आना है ते साइयां दी जिहड़ा कहंदा करम नवाजी हो जावे कब्र दे अंदर ओना दी हौसला अफजाई सानू मुयस्सर आ जावे ओ बेली एक बारी बोल छड़े सुभान अल्लाह। ए तुहाडी मुहब्बत तुहाडी अकीदत तुहाडा प्यार यकीनन होन मैनू लगदा पिया मैं 59 बी दे अंदर आया बैठा, नहीं तो पहले तुसां बिल्कुल चुप करके बैठे सो लगदा ही नहीं पिया सी कि 59 विच आया। अल्लाह तुहाडियां मुहब्बतां नू सलामत रखे। तुहाडी मुहब्बत तुहाडा प्यार वेखने तो बाद मेरा दिल एक कहने ते मजबूर है कि मेरे दामन में तो कांटों के सिवा कुछ भी नहीं, लेकिन आप तो मुझे फूलों के खरीदार नजर आते हैं। मैं कुरान पढ़ना है ते मुहब्बत नाल इस्तिकबाल कुरान में आखो जरा सुभान अल्लाह। हज़रात जरा तवज्जो करो, रब्बुल आलमीन दा कुरान खालिक़े कायनात ने इरशाद फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम कुल ला असअलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दता फिल कुर्बा। सोने अपने गुलामां नू फरमा दे अपने कोले रहने वालियां दूरों नजदीक वसण वालियां मशरक़ मगरब जनूब शमाल विच वसण वालियां फरमाओ फरमाया असअलुकुम अलैहि अजरा, इहदे ते कोई सवाल नहीं करदा कोई अजर नहीं मंगदा। तुहानू दीन दसिया इस्लाम दसिया नमाज रोजा हज ज़कात इस्लाम दे अरकान हर शय दसी है। फरमाया इहदे ते कोई अजर नहीं मंगदा, इहदे ते कोई सवाल नहीं करदा। ए सोनिया
منگو کی منگ دے ہو؟ صحابہ عرض کیتی سونے تسا مال آکھو مال دے وانگے، جان آکھو جان دے وانگے، سیمو زاری آکھو سیمو زار تواڈے قدماں تو قربان کرانگے۔ اے سونے دسو کی منگ دے ہو؟ مدینے دے تاجدار نے یوہا والے ہوٹ کھولے، فرمایا الا المودۃ فی القربى۔ اے لوگو میری اہل بیت نال مودت کرے آجے، میری اہل بیت نال پیار کرے آجے، میری اہل بیت نال عشق کرے آجے، میری اہل بیت کا پیار آپ دے دلہ میں وسا لے آجے۔ حضرات اساں گلی گلی نگر نگر تے کوچا کوچا بستی بستی لوکاں نو دستے پھرنے آؤ، اوے لوکو نبی دی آل نال پیار کرے آجے، نبی دی آل نال محبت کرے آجے، مودت کرے آجے۔ اساں ہر ایک بندے نو دال تے فکر دینے آ عظمت نبی بھول نہ جانا لوگوں، عظمت نبی بھول نہ جانا لوگوں، دیکھنا کی باتوں میں لایا لوگوں، عظمت آج محفل کیوں سجائیے، آج لوگوں نو کیوں بلایا، اکٹھیاں کیوں کیتا، شاہ صاحب نو کیوں بلایا، نعت خانہ نو کیوں بلایا، اے لوگوں نو کٹھیاں کر کے محفل دا اہتمام کیوں کیتا ہے؟ لوگوں نو یہی دسنا عظمت نبی بھول نہ جانا۔ سارے پڑھو، صبح کوئی پوچھے راتی محفل وچ کی سکھیا ہے، اونے کولے جا کے اونوں دسیا جے عظمت نبی بھول نہ جانا لوگوں، عظمت نبی بھول نہ جانا لوگوں، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں، عظمت پاکاں دی مجلس سجیے جڑے پنج تن پاک نے، جنہ دیا شاناں رب بھی بیان کر دے، او دا رسول بھی بیان کر دے، جنہ دی محبت واجب ہے، جنہ دی محبت اصل ایمان ہے۔ اے لوگوں پنج تن پاک دا پہلا پھل اوے جڑا رب دا یار ہے، نبیاں دا سردار ہے، اونا خود فرمایا بلکہ رب دا قرآن فرماتا ہے، فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ تے مدینے دے تاجدار ارشاد فرمایا، فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ دوسری ذات جڑی پنج تن پاک دے اندر حضرت سیدہ طیبہ طاہرہ فاطمہ زہرا سلام اللہ علیہا، انہاں بارے مدینے دے تاجدار فرمایا الفاطمہ بضعۃ منی۔ اے لوگوں میری بیٹی فاطمہ میرے جگر کا ٹکڑا ہے۔
حضرات فرمایا میری بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار، میری بیٹی فاطمہ حیا دی پیروکار، حیا دے پردے دی پہرے دار۔ حضرات فرمایا میری بیٹی فاطمہ ہوئے جنہ حیا کائنات لوگ تے کر دینے، جانور تے حشرات الارض چرند پرند تے کر دینے، میری بیٹی فاطمہ ہوئے جنہ حیا چند تے سورج بھی کر دینے اور شامال نورانی فرشتے بھی کر دینے۔ حضرات پائنٹن پاک دا تیسرا پھول حضرت علی پاک جنہ دے بارے مدینے دے تاجدار فرمایا اوے لوگو علی نو آمنا سمجھے آجے فرمایا یا علیو انت اخی فی الدنیا والآخرہ، اے علی تو دنیا بچ بھی میرا ویر ہے، تو آخرت بچ بھی میرا ویر ہے، لحموں کا لحمی جسموں کا جسمی، دموں کا دمی، روحوں کا روحی۔ فرمایا اے علی تیرا گوشت میرا گوشت ہے، تیرا جسم میرا جسم ہے، تیری روح میری روح ہے، تیری جان میری جان ہے۔ حضرات توجہ کرو، فرمایا من کنت مولا ہو فہذا علی مولا، اے لوگو جیدہ میں مولا یودا علی مولا، میں آنا مدینہ العلم و علی بابها، اے لوگو میں علم دا شہرہ علی اس دا دروازہ ہے۔ حضرات حضرت علی پاک تے بارے مدینے دے تاجدار فرمایا اور میں اے علی تو ہوئے جیڑا دنیا بچ بھی میرا ویر ہے، آخرت بچ بھی میرا ویر ہے۔ علی تینوں مننا مینوں مننا ہے، مینوں مننا تینوں مننا ہے۔ حضرات بلکہ میں تے گلی گلی نگر نگر بوئے بوئے تے بستی بستی کہنا وا میں مرید ہاں علی دا، میں مرید ہاں۔ جیڑا علی دا مرید ہاتھاں نو بلند کر کے علی پاک دا ذکر کر لو، اے ذکر ہوئے جنہیں بارے مدینے دے تاجدار فرمایا ذکر علی جن عبادہ، اے لوگو علی دا ذکر کرنا بھی عبادت ہے، علی دا ذکر عادت سمجھ کے نہیں، علی دا ذکر عبادت سمجھ کے کرنا ہے۔ جیڑا علی دا مرید بیٹھا ہے ہاتھاں نو فضا وچ بلند کر کے کہو میں مرید ہاں علی دا، میں مرید۔ جیڑا کہنا پیا میں علی دا مرید اے مولا میری دعا ہے کل علی دے نال اٹھایا جاوے میں مرید ہاں علی دا، میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی ہے میرے پیر دا سوالی، دنیا دا ہر ولی ہے میں مرید ہاں علی۔ جے اے اوکھا لگ دیتی ہے نکلو علی علی ہے، علی علی ہے۔ اچھا یار کسی نو شک کے علی دا ذکر اندر ہے؟ کسی نو شک دسو سارے، اب بولو سارے شک ہے؟ جے اگر کسی نو ہے تو سنو حدیث حضور دی، میں ذکر علی جن عبادہ، علی دا ذکر کرنا عبادت ہے۔ صحابہ نبی دے بیٹھنے حضور فرمایا النظر الی وجہ علی عبادہ، صحابہ بیٹھنے ٹک ٹکی لا کے علی پاک دے چہرے دے ہوتے فرمایا النظر الی وجہ علی عبادہ، فرمایا علی دا چہرہ تکنا عبادت ہے، علی دا مکھ تکنا عبادت ہے۔ میں دعا کرنا مولا علی علی کر دے پہ رات نو جا کے سون جائیے، زہری اکھاں بند ہو جان، دل دیاں اکھاں کھلو جان، مولا کائنات دا دیدار نصیب ہو جائے۔ اوہ علی دا مکھ تکنا عبادت ہے، علی دا مکھ تکنا عبادت ہے۔ حضرات میرے نبی دے صحابہ عرض کیتی سونے
اسا تے تک دے پیا اسا تے علی پاک نو ویکھ دے پیا عبادت دا ثواب کھٹی جا رہے ہیں عبادت دا ثواب لئی جا رہے ہیں تواڈے غلام 1400 سال تو بعد آن گے کیویں علی نو ویکھن گے کیویں ثواب لین گے مدینے دے تاجدار فرمایا اے لوکو علی دا مکھ تکنا وی عبادت ہے علی دا ذکر کرنا وی عبادت تسا مکھ تک کے ثواب لو آن والے علی دا ذکر کر کے ثواب لین گے اور علی دا ذکر عبادت سمجھ کے بولو علی علی ہاتھوں بلند کر کے بولو یار سارے علی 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 جیڑا نبی دا ویر جنوں نبی ویر آکھیا او علی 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 جنت میں زندہ انتظار کر دیے او علی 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 جنتی عورتوں کی سردار اس بی بی دے سر تے تاج دا نام علی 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 جڑا جنت دیا ٹکٹاں تقسیم کرے گا او دا نام علی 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 حضرات جن نے پوت جنتی نوجوانوں دے سردار میں او صحابے دا نام علی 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 حضرات او علی پنجتل پاک کا تیسرا فرد حضرات دوجے دو جنہ بارے میرے آقا فرمایا الحسن والحسین ہما ریحان من الدنیا اے لوگو میرے حسن تے حسین دنیا دے اندر میرے جنتی پھرنے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ اے لوگو میرے حسن تے حسین جنتی نوجوانہ دے سردار میں امام الانبیاء دے غلاموں فرمایا الحسین منی و انا من الحسین اور لوگوں حسین میرے بچوں ہے میں حسین بچوں حضرات توجہ کرنا نواسہ تے نانے بچوں ہو سکتا ہے نانا نواسے بچوں کیوں ہو سکتا ہے میں الحسین منی و انا من الحسین نانے بچوں تے نواسہ ہو سکتا ہے نواسے بچوں نانا کیوں ہو سکتا ہے تے نبی علیہ السلام دے فرمان دا مقصد ہے کربلا تک حسین میرے بچوں ہے کربلا تو بعد میں حسین بچوں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں اللہ دی قسم ہے اللہ تعالیٰ بے ایمان بندے نو انہا پاکاں دی محبت دیندہ ہی کوئی نہیں اللہ نو جڑے دل سونے لگے جڑے دل چنگے لگے نا جڑے دل نور دے نال منور سن اللہ نے اونا دلان دے اندر اہل بیت دی محبت پا چھڑی تے اونا دلان دے بچو سب تو پاکیزہ دل جڑی شخصیت ہے نا اس شخصیت دا نام حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہے سب تو پاک تے طیب تے طاہر جڑا دل ہے اس شخصیت دا نام حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ہے جڑا پاک تے پاکیزہ تے طیب تے طاہر دل ہے اس شخصیت دا نام حضرت سیدنا عثمان ذو النورین رضی اللہ تعالیٰ عنہ ہے اونا پاکہ دا نام اشرا مبشرہ ہے اونا پاکہ دا نام حضرت سیدنا صدیق اکبر پاک تو لے کے جناب امیر معاویہ تک 1,96,000 کم و بیش میرے نبی علیہ السلام نے صحابہ نے اور صحابہ نے جنہ نے سانو محبوب دیا نشانہ دسیاں نے محبوب دی آل دیا نشانہ دسیاں نے حضرات توجہ کون کہتا ہے کہ ہم تم میں جدائی ہوگی یہ خبر بھی کسی پہنگے نے پھیلائی ہوگی
آلے بیت اطہار تے نبی دے صحابہ آپس دے اندر دشمن نہیں سنے تے آپس وچ پیار کرنا لے سن، یہ آپس دے اندر محبت کرنا لے سن تے نبی دے غلامہ پھر نبی دی آل نال محبت کر کے دسے ہے۔ نبی دا شہزادہ ایک دن آ رہا سی سفر دے بچوں تے جڑے راہ تو آ رہے سن نا اس راہ تے مٹی کٹا سی، میں کہوں گا مٹی آ کے نواسہ رسول دے نالین نو آ کے چوم دی پئی سی۔ آنکھوں سارے سبحان اللہ۔ تیرا وچ صحابی رسول حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نال ملاقات ہو گئی۔ جدو آپ نال ملاقات ہوئی نا تے آپ نے پتہ کی کیتا، سر دی پگ لا دیتی، پگ سر دی لا دیتی، لا کے پگ نواسہ رسول دے قدمہ نو صاف کرنا شروع کر دیتا۔ لوگاں آکھیا جی 6000 تو زیادہ حدیثاں تساں رسول اللہ دیاں روایت کیتیاں نے، حافظ الحدیث تسی ہو، ہر ویلے حضور کولے تساں رہندے رہے ہو، آپ دی پگ نال شہزادہ رسول دی جُتی صاف کر دے پئے ہو۔ آکھیا لوگوں تساں انہاں دیاں شاناں نہیں سنیاں، تساں انہاں دیاں شاناں سنیاں ہوندیاں نا تے اللہ دی قسم آپ دیاں پلکاں دے نال انہاں دے قدماں دی صفائی تساں کرنی سی۔ جنوں نبی دی اہل بیت دی محبت سمجھ آوے او یا ابو بکر صدیق بندہ یا فاروق اعظم بندہ ہے۔ ایک واری کہا چھوڑو سبحان اللہ، ایک واری اور کہا چھوڑو سبحان اللہ، ایک واری اور آکھو سبحان اللہ۔ حضرات توجہ کرنا ذرا، حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ تا دور خلافت سے مدائن فتح ہویا، مال غنیمت لے آیا گیا تے سب تو پہلے جڑی شخصیت آئی مولا حسن پاک دی شخصیت۔ آنکھوں سارے سبحان اللہ۔ آپ آئے نا تے آپ کہنے لگے جی میں نو میرا حصہ دیو تے آپ نے فرمایا 1000 درہم دے دیو۔ پہلے ویلکم کیتا، آکھیا مرحبا اہلم بسہلم مرحبا، نبی دے نواسو تو انو خوش آمدید ہوئے تو خیر راگ لے۔ ساڑھے وقت چنگے بھی ساڑھے کو لے تساں تشریف لے کے آئے ہو۔ آکھیا انہوں نے 1000 درہم دیو، 1000 درہم دیتا گیا۔ دوسرے جڑے جنگ جو آئے سے وہ حضرت سیدنا امام علی مقام امام حسین پاک، فرمایا جی ساڑھا مال غنیمت میں جو حصہ دیو، فرمایا انہوں نے بھی 1000 درہم دے دے وہ۔ تیسرے نمبر تے جڑا جوان آیا نا وہ آپ دا سکا پتر سی، آگے کہنے لگا ابا جی میں انہوں میں دیو میرا حصہ، فرمایا انہوں 500 درہم دے دے وہ۔ آنکھوں سارے سبحان اللہ۔ امیر المومنین دا پتر ہے، وقت دے بادشاہ دا پتر ہے، پروٹوکول کوئی نہیں، کوئی اسپیشل لین کو نہیں بھی جدروں چل کے اے آن کے تے نیڑے کوئی نہیں لگے گا، نہیں اسے لینے بچوں آ رہے تھے سارے تر کے آ رہے ہیں۔ آقا جی 500 درہم انہوں دے وہ، کھڑے ہو گئے، کہنے لگے ابا جی ہے کہ بھی پرانا تلوار چلانا والا بھی میں ہاں، حضور دے زمانے میں جنگا میں لڑتا رہا تے میں اوہاں جنہ دی تلوار چل دی ویک کے نبی آپ تھاپڑا دے کے میں نو شاباش دین دے رہنے۔ آنکھو سبحان اللہ۔ تے حسن تے حسین پاک آئے نے انہوں نے تساں 1000 درہم دیتا ہے تے میں نو تساں 500 درہم دین دے پہ ممی 1000 ہی لینا ہے۔ فرمایا پتر 500 لے لے تے لے کے چلا جا۔ آنکھو سارے سبحان اللہ۔ اچھا گل دی سمجھ نہیں آ رہی؟ آنکھو سارے سبحان اللہ۔ میں 500 لے لے چلا جا۔ کہنے لگے نہیں جی مسئلہ سمجھ نہیں آیا، حسنین کریمین عمر وچ میرے تو چھوٹے، تجربے وچ میرے تو چھوٹے، تلوار بھی چنگی میں چلانا، کافر بھی زیادہ میں مارے نے تے میں نو 500 کیوں تے انہوں نے 1000 کیوں؟ میں پتر 500 لے لے تے چلا جا۔ کہنے لگے نہیں برابر میں بھی لڑیا تے میں نو بھی 1000 چاہی دے۔ فرمایا ایویں نہیں لب سکدا۔ آکھے کیویں لب سکدا ہے؟ فرمایا میری چند شرطاں نے تے شرطاں مننیاں پین گیاں۔ آنکھو سارے سبحان اللہ۔ جی میں عمر پاک دیاں شرطاں سی نا میری بھی شرط ہے، جے اگے تقریر سننی ہے تو سبحان اللہ کہنا پڑے گا۔ ایک باری اور کہا چھڑو سبحان اللہ۔ مولا عمر پاک فرمان لگے پتر پہلی گل تے اے یہ او یہ میری بھی تو چلا جا۔ کہنے لگے نہیں برابر دا حصہ لے کے جانا ہے۔ میں جے برابر دا حصہ لے کے جانا ہے تے پھر شرطاں مننیاں پین گیاں۔ آکھیا ابا جی منن واسطے تیار ہاں۔ فرمایا سب تو پہلے تو دس بھی تیرا نانا حسنین دے نانے ورگا ہے؟
ہولی ہولی آکھو سبحان اللہ۔ حضرات رات توجہ کرو، حضرت سیدنا عمر فاروق مرید رسول مراد رسول رضی اللہ تعالیٰ عنہ آپ دے پتر نو فرمان لگے، اے بیٹے دس تیرا نانا حسنین دے نانے ورگا؟ عرض کیتی بابا میرا نانا حسنین دے نانے ورگا نہیں، فرمایا تیری نانی حسنین کریمین طیبین طاہر ہیں نیرین، آپ دی نانی ورگی عرض کیتی اونا ورگی نانی کوئی نہیں، فرمایا اونا ورگا نانا لیا، اونا دی نانی ورگی نانی لیا، حسنین کریمین طیبین طاہر ہیں نیرین، آپ دے دادے ورگے دادا لیا، اونا دی دادی ورگی دادی لے کے آ جا، اونا دی ماں ورگی ماں لے کے آ جا، اونا دے باپ ورگا باپ لے کے آ جا، اونا دے ویرا ورگے ویر لے کے آ جا، اونا دیا بہنا ورگیاں بہنا لے کے آ، اونا دیا پھپھیاں ورگیاں پھپھیاں لے کے آ، اونا دیا ماسیاں ورگیاں ماسیاں لے کے آ، اونا دیا چاچیاں ورگیاں چاچیاں لے کے آ، اونا دے چاچیاں ورگے چاچے لے کے آ جا، پر میں بیٹے ایڈے پاک رشتے لے کے تو آ جائے، 1000 درہم تینوں میں فاروق اعظم دے دیواں۔ حضرات رات توجہ کرو، فاروق اعظم پاک کا پتر بول کے کہنے لگیا حضور اینا دے گھرانے ورگا گھرانہ کوئی نہیں، میرا عقیدہ تے ایمان آپ نے آکھیا ہوئے گا نبی کا گھرانہ بڑی شان بڑی شان والا میرے کے کہنا نبی کا گھرانہ جنوں آدھا ڈنڈی نہ مارے، نبی کا گھرانہ بڑی شان والا۔ میں دعا کرا گا مولا جڑا نبی دے گھرانے واسطے آدھے ہاتھ بلند کر دے، او دی عزت بلند کر، مقام بلند کر، او دی شان بلند کر دے مولا، کدے کسے کمینے دنیا دا کدے محتاج نہ کری۔ نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا، فاطمہ اور علی اور حسن و حسین مصطفیٰ کے گھرانے کی کیا بات ہے، نبی کا گھرانہ مل کے آنکھوں نبی کا گھرانہ بڑی شان والا ہے، یہ آستانہ بڑی شان والا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک۔ حضرات توجہ کرنا، ابن عمر کہنے لگے حضور ایڈے ڈاڈے رشتے تے نہیں لے کے آ سکدا، پر میں پترا پھر 500 جیب وچ پا تے چلا جا۔ آئے دسے حضور انہاں دی برابری عمر دا پتر نہیں کر سکدا، وجہ کی ہے؟ فرمایا او مالک نے اساں انہاں دے نوکر ہاں، تو فرمایا نوکر کدے بھی مالکاں دی برابری کر دے چنگے لگ دے نہیں۔ فرمایا پتر ایک موقع ایسا بھی آیا کہ مولا حسین پاک کوئی کھیڑ دے پیسن تے ابن عمر جیت گئے، تے جیت گئے نا تے انہاں خوشی منائی، جدو انہاں خوشی منائی نا تے مولا حسین پاک کہنے لگے جیویں مرضی راضی ہوندا رہے، ہے تے ساڈے غلام دا پتر ہے نا، ہے تے ساڈے غلام دا پتر ہے۔ تے آپ دا پتر غصے وچ آ گیا، بادشاہ دا پتر ہاں میں تے مینوں غلام دا پتر آکھیا گیا۔ گئے مولا عمر پاک آپ دی مسند خلافت تے جلوہ گر سن، تے عمر دا کوئی تخت بڑا لمبا چوڑا نہیں سی، تخت کی ہے
ایک کھجور دی چٹائی ہے تے تکیہ پتھر دا لگیا ہویا ہے. آقا جی خلیفہ بکت ہو؟ جی خلیفہ بکت ہاں. امیر المومنین ہو؟ جی امیر المومنین ہاں. میں تو آڈا ہی پتر ہاں؟ اور میں ہاں میرا ہی پتر ہے. تے آج گل بڑی ڈاڈی ہو گئی. فرمان لگے پتر کی ہویا ہے؟ آکھیا حسین پاک آکھیا تو ساڑھے غلام دا پتر ہے. غلام دا پتر ہے تے سزا ملنی چاہی دیئے. بھی امیر المومنین دے پتر نو آکھیا گیا غلام دا پتر ہے تو انہوں غلام آکھیا گیا. فرمایا لکھوا کے لے آ سکنا ثبوت لے آ سکنا. آکھیا جی یہ کڑی گل ہے. گئے جا کے لکھوا کے لے کے آ گئے. حضرت مولا حسین پاک لے کے دے چھڑیا. فرمایا حق کوئی دے چھڑ دی نہیں نا. آکھو سبحان اللہ. آکھیا ابن عمر جڑی گل کر چھڑیے پھر سیر تے لے سکتا ہے اس گل تو پیچھے نہیں ہٹ سکنے ہیں. لکھوا کے تے لے کے عمر پاک دے کولے آ گئے. عمر پاک نے چٹھی نو پھڑیا پھڑ کے چمیا چم کے اکھاں تے لایا تے رون لگ پے. آکھیا واہ عمر تیری کیا شان ہے. پہلے تیری شان دا پتہ نہیں چلیا اج مقام دا پتہ چلیا ہی بھی تینوں سائیں اپنا غلام سمجھ دینا. آکھو سارے سبحان اللہ. حضرات را توجہ کرو سارے آکھنے تیرا تیرا تے میری آنکھاں تیرا ایویں تے سائیاں گل نہیں بن دی کد تو ہی کہہ جگ میرا. حضرات حضرت عمر پاک چمکی اکھاں تے لا لئی. آدھے پتر نو فرمان لگے اے بیٹے عمر جدو دنیا تو جالے جدو غسل دے وے کفڑ دے وے اے چٹھی کفڑے وچ رکھ دے. آکھیا بابا جی کرنا کیے؟ میں قبر وچ جاواں گا فرشتے پوچھن گے عمر دس کون ہے دس کی ہے. میں چٹھی لکھا کے کہاں گا اے فرشتیو عمر کوئی عام نہیں ہے نبی دی آل دا رجسٹر غلام نبی کا گھرانا بڑی شانواں. حضرات جس بوئے دے نوکر تے غلام دا نام حضرت سیدنا فاروق اعظم اس بوئے دی گل کرنا. نبی کا گھرانا بڑی شانواں ہے یہ آستانہ بڑی شانواں. فاروق اعظم پاک فرمایا پتر اے میں تے تو ہی نہیں ساڑیاں ساریاں نسلیں انہاں دے بوئے دے غلام ہیں. انہاں دی شان اگر پوچھنی ہے تے صدیق و عمر اور عثمان و اشرا مبشرہ صحابہ دے کولو پوچھو جنہ قدر کیتی ہے. جیڑا انہاں دی قدر کرے کوئی صدیق اکبر بنے ہے کوئی فاروق اعظم بنے ہے کوئی سخاوت دا شہنشاہ بنے ہے. جیڑا انہاں دی قدر کرے قیامت تک لوگ انہاں نو دوواں ہتھاں نال سلام پیش کردے رہن گے. تے جیڑا انہاں دی بے ادبی کرے جیڑا انہاں دی بے حرمتی کرے جیڑا انہاں نو تکلیف دے وے انہاں تے اج بھی لعنت پیندی ہے. پہلے دن تو لعنت پہ رہی ہے اج بھی پیندی ہے تے قیامت تک لعنتاں بسدیاں رہن گیاں. یزید نے ظلم کیتا نہ یزید کا وہ ظلم رہا نہ یزید کی وہ جفا رہی. جو رہا تو نام حسین رہا جسے آج بھی زندہ رکھتی ہے کربلا. یزید کہتا سی میرے کولے فوج ہے میرے کولے طاقت ہے میرے کولے بڑا کچھ ہے. حضرت حسین پاک کہا تیرے کولے سب کچھ ہوئے گا لیکن ایمان دی رتی بھی تیرے کولے کوئی نہیں. جے ایمان تیرے دل وچ ہوندا نا تینوں حسین دی قدر سمجھ آندی. جے ایمان تیرے دل وچ ہوندا تے زہرا پاک تے لالاں دی بے حرمتی نہ کراندا تو. جے تیرے دل دے اندر ذرا جنہ بھی خوف خدا ہوندا کدے بھی علی دے پتراں نو شہید نہ کراندا.
قیامت تک بڑے بڑے لوگ آن کے کہن گے اساں دیندار ہاں، اساں دین تے مر مٹن والے ہاں، اساں دین تے جانا قربان کرن والے ہیں. کوئی ایک وکھاؤ جڑا حسین بنیا ہو. ایتھے لوگاں خدائی دے بھی دعوے کر چھڑے، ایتھے نبوت دے بھی دعوے کر چھڑے، لیکن تاریخ اٹھا کے ویکھو کسے نہیں آکھیا میں حسین ہاں، کسے ایک بھی آکھیا ہوئے میں حسین ہاں. ہر ایک نو پتہ ہے کہ حسین بنن دے واسطے آپ دا تن نالو سر جدا کرانا پیندا ہے. حسین بنن دے واسطے آپ دے لالا نو ہتھاں میں چلے جا کے قربان کرانا پیندا ہے. حسین بنن دے واسطے آپ دے نوجوان اصغر دا لاشا اٹھانا پیندا ہے. حسین بنن دے واسطے آپ دے غازی عباس ویر دا تڑپ دا ہویا لاشا ویکھنا پیندا ہے. حسین بنن دے واسطے مکہ چھڑنا پیندا ہے، مدینہ چھڑنا پیندا ہے، کربلا دے وچ آ کے سر کٹا کے نانے دے دین نو بلند کرنا پیندا ہے. تے جدو سر کٹا دیتا جاوے دین دے نام تو تے پھر قیامت تک ہر بندہ کہندا ہے واہ حسین میں تیرے قربان، تو نے دین بچایا ہے. آکو سارے سبحان اللہ. حضرات میرے حسین پاک آپ نے آج جناب ایک آج جانسار نو پیش کر کے آج ایک گلشن دے پھول نو پیش کر کے عرض کیتی مولا جی میں تو راضی ہے اوے حسین راضی ہے. حضرات رات توجہ کرے آج بلکہ آکھیا گیا اے حسین اکل کہنے لگی حسین کربلا نہ جائے تینوں اپنا قربان کرنا پڑے گا، اپنے لال قربان کرنے پین گے، آجا اقربا قربان کرنے پین گے، بہنوں بھرا قربان کرنے پین گے، رشتہ داریاں قربان کرنیاں پین گیا. عشق کہندا سی اے حسین سب کچھ قربان کر دے، اگر پیچھے رہ گئی عشق بازی رہ گیا. حضرات رات توجہ کرے آجے کربلا دے میدان دے اندر آپ کا ایک عزیز جلوات جان دا نظرانہ پیش کر چکیا. حضرات حضرت اونو محمد قربان، محمد و ابراہیم قربان ہو گئے. حضرات حضرت امام قاسم پاک، حضرات حضرت ابو بکر بن علی آپ شہید ہو گئے، حضرت عمر بن علی شہید ہو گئے، حضرت عثمان بن علی شہید ہو گئے. ایک نبی دی یاد دا پھول جڑائے اپنی اپنی جان دا نظرانہ پیش کردا پیا ہے. حضرات دی وقت ذرا توجہ کرو، حضرت غازی عباس پاک نے آدھی جان دا نظرانہ پیش کر چھڑیا ہے. حضرت علی اکبر پاک آدھی جوانی پیش کر کے علی کیتی نانا تیرے دین تو میری زندگی بھی قربان ہے. حضرات دی وقار ذرا توجہ کرو، اے حسین ساریاں دل سے تک کے حسین ڈگمگایا نہیں ہے، حسین پچھتایا نہیں ہے، سارے وعدے نبھا کے حسین آکھیا ہے مولا جویں تو راضی ہے اویں حسین راضی ہے. میں کہاں گا سید نے کربلا میں وعدے نبھا دیے دین محمدی کے گلشن کھلا دیے. زینب کے باغ میں بھی دو پھول تھے مہکتے، زینب نے وہ بھی دونوں راہ خدا دیے. سید نے کربلا میں وعدے نبھا دیے. بولے حسین مولا تیری رضا کی خاطر، بولے حسین مولا تیری رضا کی خاطر
ایک ایک کر کہ میں نے ہی یہ لٹا دیے سید نے کربلا میں وعدے نبھا دیے حسین پاک سارے آپ دے لختے جگر سارے آپ دے دوست احباب جانثار رشتہ دار بھتیجے بھانجے قربان کر کے گھر آئے نا تے آ کے ویکھیا 6 مہینیاں دا لال بلکدا پیا تڑپدا پیا لوگ کہندے پیاس دی وجہ تو تڑپدا پیا سی نہیں اے جذبہ ہے 6 مہینیاں دا لال حسین پاک وال توجہ کر کے تے حسرت بھریاں نگاہاں نال ویکھ کے کہندا ہوگا بابا جان چل کے نہیں جا سکدا اٹھا کے لے جاؤ اٹھا کے لے جاؤ اج لوگ کہندے ترلے پان واسطے نہیں جے منت ترلا کرنی ہوندی تے پہلے دن تو ہی کر لیندے آقا کائنات پوری ویکھے گی حسین اپنا خاندان تے قربان کر دے گا کدے بھی یزید دے ہاتھوں تے بیعت نہیں کرے گا میرے مولا حسین پاک نے سبز کپڑے دے اندر آپ دے شہزادے نے لپیٹے تے لپیٹ کے نا آپ میدان کربلا دے بل جا رہے ہیں حضرت سیدہ ام رباب کہنے لگیاں حضور انہاں نو لے جاؤ تے جا کے رب دی راہ وچ قربان کرو ام البنین نے اپنے پتر نو سامنے پیش کر دینا سیدہ شہر بانو آپ دے پتران نو پیش کرنگی سیدہ زینب آپ دے پتران نو پیش کرنگی تے میں ام رباب ایمی رہ جاواں گی اے میرا پتر میدان کربلا دے وچ لے جاؤ اینو مینانے دے دین تو قربان کر دیو حضرات رات توجہ کرو درد دل رکھن والے بڑے بڑے دلیر دنیا وچ آن گے بڑے بڑے بہادر اس دنیا وچ آئے ہون گے لیکن کوئی بھی دلیر حسین ورگا نہیں آوے گا جڑا 18 سالاں دا آودا بھتیجا قربان کرے 18 سالاں دا آودا پتر اکبر قربان کرے 6 مہینیاں دا لال میدان کربلا دے وچ لے کے جاوے واہ سیدہ تیری عظمت نو سلام اے حسین تیری عزت نو سلام تیری بلندی نو سلام تیرے حوصلے نو سلام تیری شجاعت نو سلام تیری بہادری نو سلام جڑا پتر چل کے میدان کربلا وچ نہیں جا سکیا میرے حسین پاک نے آودا 6 مہینیاں دا لال آودے ہتھاں اٹھے اٹھایا حضرات تاریخ دان لکھ دے کائنات پوری نے مندر ویکھیا اینج سی نے کاری قرآن لے کے جا رہا ہے جدو میرے حسین پاک میدان کربلا دے اندر آدھے پتر نو لے کے گئے حضرات حرمل تیر چلان لگے او دا ہاتھ کمدا پیا ہے او دا جناب پورا جسم تھر تھر ران لگ پیا کسی آکھیا حرملا بڑے بڑے تیر چلائے نے بڑیاں بڑیاں تیر اندازیاں کیتیاں 6 مہینیاں دا لال اینو تیر مان لگیا ہاتھ کمدا کیوں پیا ہے حرمل بول کے کہن لگیا جدو تیر دا نشانہ سدھا کرنا اکھاں وچ اکھاں پیندیاں نے علی والا جلال نظر آندا ہے علی والا روب نظر آندا ہے علی والی بہادری نظر آندی ہے جدو نگاہاں وچوں جلال نظر آندا ہے اودوں تھر تھر راہ جانا اودوں کم جانا پچھوں ایک بول کے کہن لگیا اے حرملا 6 مہینیاں دے بچے دے کولوں ڈر گیا ہے 6 مہینیاں دا بچہ تیرے کولوں شہید نہیں کیتا جا رہا اس چرب اس ظالم نے اس کوفی لایوفی نے جو تیر چلایا ہے حضرت شہزادہ علی اصغر پاک آپ دے حلق وچ تیر لگیا حضرات ایک سسکی بھری ایک ہاں بھری ہے اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے میرے حسین پاک نے آپ دے شہزادے دے چہرے ول ویکھیا حضرات شہزادے نے حسرت بھریاں نگاہاں دے نال آپ دے بابے دے چہرے ول ویکھیا او درد دل لکھن والے او
اج کسے دا بال تر جائے کسے دا بیٹا تر جائے اور دوتے او دی ماں نو پوچھو کنا دکھ ہویا او دے باپ نو پوچھو کنا دکھ ہویا او دے آجا اقربا نو پوچھو کنا دکھ ہویا حسین آدھا پتر آدھے ہتھاں وچ قربان آدھے ہتھاں وچ رب دی بارگاہ وچ پیش کردہ پیائے تتی سیکھے تے مکھن ٹکونا ڈاڈا یو کھا کم بچڑے دے کے دین بچونا میرے سخی حسین دا کم اے لوگو میرے حسین پاک نے آدھا پتر پیش کیتا عرض کیتی نانا آکے ویکھو ہے نانا وے کھلو آکے نواسے دی سخاوت نو تساں اکبر دا پوچھ دے میں سوری لٹا بیٹھا تساں اکبر دا پوچھ دے میں سوری لٹا بیٹھا در لکھن والے بڑے بڑے آن گے اپنے آپ کو دیندار کہن گے دین دا جھنڈا اٹھا کے پھرنا وا لیکن کائنات وچ ایک ہی حسین ہے جڑا بچڑے قربان کر کے کہندا ہے اے مولا جویں تو راضی ہے اوویں تیرا حسین راضی ہے حضرات آپ دے پتر دی حلق دے وچوں تیر کڈ کے آپ دے شہزادے دی حلق وچوں تیر کڈ کے مولا حسین پاک آکھیا اے مولا حسین دی قربانی قبول کر لویں میں صدقے جاواں سید زادے تو میں صدقے جاواں اس زہرا پاک دے لال تو جن نے آدھا تن من دھن قربان کر کے تے اے آکھیا ہے جنہ دکھاں وچ سو ناراضی ایسا سکنا تو ہوا لے دکھ قبول محمد بادشاہ تیرا راضی رہنے پیار حضرات کائنات دے اندر بڑے بڑے لوگ آن گے لیکن میرے حسین ورگا قیامت تک کوئی نہیں آوے گا دنیا کے سب یزید اسی غم میں مر گئے دنیا کے سب یزید اسی غم میں مر گئے سر کٹ گیا حسین کا پر بیعت نہیں ملی حسین پاک آکھیا سی لوگ اس سار نو کٹ رہا ہویا تا ویکھن گے چکے ہویا کدے نہیں ویکھن گے اے اگر چکے گا تے اپنے رب دی بارگاہ وچ چکے گا حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ جدو آپ شہید ہوئے نا تے آن والے آکے آپ نے دسیا بے حضور تو آڈے ویر دا تا گلا کٹ کے تے کوفہ دے دارالامارہ تے آپ دی لاش نو بے گورو کفن جڑا ہے انہوں لٹکایا گیا تے سار کٹے ہویا سی تے مولا حسین پاک فرمان لگے او دس ہے تو میرے ویر دا سر کٹیا ویکھیا چکیا تے نہیں نہ ویکھیا تے قیامت تک جڑا بھی حسین نہیں آوے گا سر کٹا تے دیوے گا لیکن کسے بھی یزید تے سامنے آپ دا سر چکاوے گا نہیں لا الہ تو پڑھ لیا اب لے مزہ تاثیر کا لا الہ کی تہ کے نیچے خون ہے شبیر کا لا الہ کے پڑھنے والوں لا الہ سے پوچھ لو
لا الہ تو بچ گیا سر کٹ گیا شبیر کا شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نہ داد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین حقا کے بقائے لا الہ است حسین اللہ دی بارگاہ دعا کرنے اللہ تعالیٰ سانو سب نو اہل بیت اطہار دا مانی رکھے اہل بیت اطہار اور نبی علیہ السلام دے صحابہ دی عزت ادب احترام کرنے والا رکھے اللہ انہاں دی غلامی وچ زندہ رکھے انہاں دی غلامی دے اندر موت نصیب فرماوے دوران خطاب عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا خطیب بے بدل علامہ قاری محمد عمر فریدی صاحب دامت برکاتہم العالیہ آپ تشریف لے کے آئے آپ نو دل دیاں اتھا گہرائیاں دنال خوش آمدید اہلم و سہلم مرحبا پیش کرنے ہیں اللہ تعالیٰ ساڑی صاحب دی حاضری قبول فرماوے تے آخر دے میں کہندہ جاواں گا عظمت آل نبی پڑھو سارے مل کے یار